دعوت سخن دیتا ہوں محترم جناب بنیامین برادران سے۔ جب تیری شان کریمی پہ نظر جاتی ہے، جب تیری شان کریمی پہ نظر جاتی ہے، زندگی کتنے مراحل سے گزر جاتی ہے، اور بے طلب ہی دیے جاتا ہے وہ دینے والا، بے طلب ہی دیے جاتا ہے وہ دینے والا، کہ ہاتھ اٹھتے ہی نہیں جھولی میری بھر جاتی ہے، لفظ جب تک وضو نہیں کرتے، لفظ جب تک وضو نہیں کرتے، ہم تیری گفتگو نہیں کرتے، اس کی لوری کے لیے لفظ کہاں سے لاؤں، اس کی لوری کے لیے لفظ کہاں سے لاؤں، ارے پورے عالم کے مقدر کو جگایا جس نے، اس کے جھولے پہ ملائک نے ترانے چھیڑے، اس کے جھولے پہ ملائک نے ترانے چھیڑے، ارے کیسے رو کسرا کی دیواروں کو ہلایا جس نے، چن چڑھائی عرب دی دھرتی تے جدی روشنی چار چودار ہو گئی، چن چڑھائی عرب دی دھرتی تے جدی روشنی چار چودار ہو گئی، اٹھی کرن جانور نبوت دی کیسر دے کسر چوں پار ہو گئی، تے بت خانیاں وچ ہویا لرزا تاری، پریشان سب قوم کفار ہو گئی، جدوں میری سرکار دی ہوئی آمد، ہر تھاں سرکار سرکار ہو گئی، ہر تھاں سرکار سرکار ہو گئی، ہر تھاں سرکار سرکار ہو گئی، رب نے دکھایا کیسا، جن کو بات سمجھ آ رہی ہے وہ سبحان اللہ کہہ دیں ماشاءاللہ، رب نے دکھایا کیسا، رب نے دکھایا کیسا، رب نے دکھایا کیسا، اپنا کمال سونا، آمنہ بی بی سب تو تیرا ہے لال سونا، تیرا ہے لال سونا، آمنہ بی بی سب تو تیرا ہے لال سونا، تیرا ہے لال سونا، رب نے دکھایا کیسا، رب نے دکھایا کیسا، اپنا کمال سونا، آمنہ بی بی سب تو تیرا ہے لال سونا، تیرا ہے لال سونا، آکے حلیمہ دائی
میری تے عید ہو گئی آکے حلیمہ دائی میری تے عید ہو گئی جا کے نصیب میرے سونے دی دید ہو گئی جا کے نصیب میرے سونے دی دید ہو گئی جا کے نصیب میرے سونے دی دید ہو گئی ایسا نہ ویکھیا کوئی ایسا نہ ویکھیا کوئی ایسا نہ ویکھیا کوئی اج تائیں میں بال سونا آمنہ بی بی سب تو تیرا ہے لال سونا تیرا ہے لال سونا شانہ محبوبہ تیریاں دنیا تے بلے بلے شانہ محبوبہ تیریاں دنیا تے بلے بلے سونے تے بہت بنائے پر تیتھوں تھلے تھلے سونے تے بہت بنائے پر تیتھوں تھلے تھلے سونے تے بہت بنائے پر تیتھوں تھلے تھلے جگ تے نہ مل دی کوئی جگ تے نہ مل دی کوئی ایسی مثال سونا آمنہ بی بی سب تو تیرا ہے لال سونا تیرا ہے لال سونا جبریل بلند مقام تیرا کائنات دا تو حسن و جمال تکیے نبیاں نال وی ریائے وا تیرا سارے نبیاں دا جاہو جلال تکیے کہنے لگے جبریل امین بے شک کہنے لگے جبریل امین بے شک حسن مصر دے وچ بکمال تکیے ماند پہ گئے ماند پہ گئے ماند پہ گئے حافظہ حسن سارے حضرت آمنہ دا جدوں لال تکیے سونا ہے آپ سونا سونے دے یار سونے سونا ہے آپ سونا سونے دے یار سونے صدیق عمر غنی تے حیدر قرار سونے صدیق عمر غنی تے حیدر قرار سونے صدیق عمر غنی تے حیدر قرار سونے تیرے داماد سونے تیرے داماد سونے تیرے داماد سونے تیرا سسرال سونا آمنہ بی بی سب تو تیرا ہے لال سونا تیرا ہے لال حکم ہجرت دایا آیا اپنی جائے علی سلایا دیپال پور کے نوجوانوں مسلمانوں بڑی پیاری بات کر رہے ہیں میرے آقا نو اپنے یاراں دے نال بڑا پیار ہے کہہ دو سبحان اللہ ایک نال ود کے بڑا پیار ادھر ابو بکر صدیق ادھر علی ہے حکم ہجرت دا آیا میرے یار میرے محبوب دے یار ابو بکر نو فرمایا کہ اے میرے ابو بکر تو میرے نال چل علی نو فرمایا تینو نبوت والا بستر عطا کر دیتا ہے بڑی پیاری بات حکم ہجرت دا آیا اپنی جائے علی سلایا حکم ہجرت دا آیا
قسمت صدیق ویکھو آقا جس دے گھر آیا قسمت صدیق ویکھو آقا جس دے گھر آیا قسمت صدیق ویکھو بہت عاشقاں عشق دے کیتے دعوے پر صدیق دا عشق کمالے بہت عاشقاں عشق دے کیتے بہت عاشقاں عشق دے کیتے دعوے پر صدیق دا عشق کمالے بہت عاشقاں عشق دے دعوے کیتے پر صدیق دا عشق کمالے بہت عاشقاں عشق دے کیتے دعوے پر صدیق دا عشق کمالے طاہر یار غار والی دن راسن لوگ مثالے عشق بہاریاں آن دیوائیاں دیتا گھر دا سارا مالے ہاں اتنا پختہ سنگت دا ستا اجوی رسول دے نالے حکم ہجرت دا آیا اپنی جائے علی سلایا حکم ہجرت دا آیا اپنی جائے علی سلایا قسمت صدیق ویکھو آقا جس دے گھر آیا قسمت صدیق ویکھو آقا جس دے گھر آیا قسمت صدیق ویکھو آقا جس دے گھر آیا کنڈا کھڑکا کے آکھیا کنڈا کھڑکا کے آکھیا کنڈا کھڑکا کے آکھیا چل میرے نال سونا آمنہ بی بی سب تو تیرا ہے لال سونا تیرا